قاری القصیر مولد عظیم مدحیال محمد جناب ذاکر سید محسن رضا شاہ صاحب التماس دعا برائے حجت خدا بسم اللہ الرحمن الرحیم اللہم کن لولیک الحجت ابن الحسن صلواتک علیہ وعلی آبائہ فی ہر ساعت و فی کل ساعت من ساعت لیلہ النہار ولیوں و حافظوں و قادوں و ناصروں دلیل وینا حتی تسکنہو ورزاکا توان و تمتہو فی ہر طویلہ یا رب محمد و آل محمد یا قائم آل محمد ادرکنی فی سبیل اللہم صلی اللہ محمد و آل محمد سلوات سارے پڑھو حسین جیویں دربار سونا ہے جیویں اس دربار سونے سونے زبان سونے سلوات پڑھو زندہ و سلامت رہو نعرہ تکبیر اللہ اکبر نعرہ تکبیر اللہ اکبر نعرہ رسالات یا رسول اللہ نعرہ رسالات یا رسول اللہ یک زبان ہو کے نعرہ یا حیدری باواز بلند صلوات قبلہ ہے اجازت بانیان دا صفحہ ماتم خرچ اخراجات لنگر نصر نیاز ذاکرین دا پڑھیا میں حقیر دی نوکری خالق کائنات اپنے دربار اچھ منظور تے مقبول جتنے قدمہ توں جتنے سنمر چل کے آئے ہو اللہ توڑے ٹور کے آئے قبول بانیان دا بیڑا وستر ہے دھیاں پتران نال بھینہ بھراؤں نال سنگا ساتھ نال دوستان بابا نال پورے خاندان نال شیعہ سنی سمیت مولا وستر ہے نا اجازت قصوصی دعا ہے بانی میں ناکھ ہے کہ ساڑھے مہمین واسطے چودہ دا صدقہ مالک محمد و اہل بیت محمد دا صدقہ جتنے سید امتی ازادار علین ولی اللہ پڑھنا لے دار فانی تو ٹور گئے محمد منشا اور انہاں دے جتنے مرحومین دار فانی تو ٹور گئے مالک انہاں دے سغیروں کا غیر گناہ معاف فرما کے اعلیٰ علی جینے جنے سلوات پڑھو حسین بادشاہ دیدار اللہ ملک پاکستان تے ایک ملنگ ہو گزریا ہے جس نو برات پتہ لگ دے نا برا یہ برا ملنگ اٹھ دے باندے کھڑ دے تر دے علی علی دی صدا بلا لوگ آنکھے برا ملانگا اتنے رات علی علی دی صدا کرنا ہے تے اساں زیارات تے پہمیندے ہیں تو آندا ہے برا ملانگا آندا ہے اندھا کیا منگی دو اکھی ادھاں ادھا سا تیرا زادے رات تیار کر دیا ہے مہیا کرنے ہیں تو تیار برا ملنگ اینا دے نال ٹور پیا جدن گئے نا بادشاہ دے پاک روزے تھے کل ایمان شہنشاہ سجدہ سلام کیتا
واپس آن لگے اپنی کنونس انہا برے نو جوگت ماری مذاق کیتا برا اسا تا بادشاہ دے روزے تے گئے ہیں تے سانو سخی ای جنت دے ٹکٹ دی تن تن ملے اجڑے زوار بیٹھے ہو نا تائید کر سو حالے او مقام موجود ہے جتھو برے ملاک نو میرے مولا نے دو انگلاں نال ٹکٹ دیتا سنی سی میں رہتے ہیں تن ملے برے ملاک دا نہیں ادبت ایویں دعوے کرنا جدو میں گل کیتی برے ملنگ اپنی کنن سٹھ رکھ چ دیتا دوڑ پیا انہاں کیا برا اساں تیرے نال مذاق کیتا ہے واپس آ جا برا دا تساں مذاق کیتا ہے میں سچ کر دکھا سکا نعرہ حیدری دوڑ دو یا توجہ بنی آدھو سان دوڑ دو یا بادشاہ دے پاک روزہ سان خوچ دا چیڑا برا ملان بادشاہ دے پاس دیکھے دے سوہا تیرا نام ہیویر زبان میرا میں مست موالی کھر رہا ہوں تیرا نام ہیویر زبان میرا میں مست موالی کھر رہا ہاں اے جھیڑا ہوج دا جھیڑا ہے ہر فکر تو آپ مبر رہا ہاں اے فخر زوار تو رابی ہاں تیری دردی خواب دا ذر رہا ہاں اے ٹکٹ میں گھن کے ونجنا ہے میں ملہ نہیں میں بر رہا ہاں میں ملہ نہیں میں بر رہا ہاں گھن آئے ہن تانے لوکاں دے انہیں تا کیا ہاں لوڑ ملنگانو بہلول دنال برادری ہے دا سہے کئی تھوڑ ملنگانو سلوات پڑھو سان واسو بات عبادت کرو تو سلوات پڑھو سیدھا پڑھیے جی سلوات پڑھو حسین بات قصیدہ بادشاہ نجف دے بات اے نہ سارے نہ سارے تو سن نارو سنو تو میں قصیدہ نارے ہیلی یا میری ساری حاجتوں کا واسطہ مولا اہل پتہ لگتا ہے نا نارے حیدری کا واسطہ مولا
علی کے شان دا مالک ہے، کس بلندی دا نام علی ہے۔ شیر پڑھنا چاہنا نے آگے کوئی طول تقریر دسواں چاہنا، علی کے شان دا مالک نسا بے آ تجھے سمجھدار لوگ دسا پے آ تجھے بتلاؤں میں یہ کس قدر ہے موت بڑے، آ تجھے بتلاؤں میں یہ کس قدر ہے موت بڑے۔ بھائی مرضیاں دے مالک ہو، مومن دا بہت بڑا مقام بہت بڑی شان۔ دسنا چاہنا پاک سرور کائنات معراج تے جو گئے، اے جدا مستور کسے مرد اکا دے چاہے لوگ اس نو مستور نو آتے ہیں، عورت نو آتے ہیں، خیال کریں اے تیرا مجازی خدا ہے۔ میرے خیال میں نہیں سمجھا سکیا بزرگ، زندگی آؤں مجازی خدا شیر پڑھنا چاہنا نے آدھے حسین دسا چنا دسا بے جب محمد مصطفیٰ خالق سے ملنے کو گئے، توجہ بنی آزو سن زیغم بے پھر سنا بے جب محمد مصطفیٰ خالق سے ملنے کو گئے، پھر سنا بھائی جب محمد مصطفیٰ خالق سے ملنے کو گئے، جب محمد مصطفیٰ خالق سے ملنے ایک شیر قصیدے دا ہور پڑھیے یا میں مسئلہ پڑھ زندہ سن سلوات پڑھو حسین بادشاہ سنا بڑھتے دل کسی دائے
زندہ سلامت رہو، کوئی طول تقریر نہیں، کوئی نصر وسر نہیں، ٹریکٹی شیر سنا جانا دسا کی نام بندیا تو نبی پریشان پتہ لگتا نا بھائی پہنچ گئے ہو چاچا تو موبائل بند کر آنا خیبر دا میدان کچھ بندیا تو نبی پریشان نام ہے جان دا چامنے نہیں انہاں دا نام چایا ایتھے ٹکینے آ اللہ جانے اگے کیڑی پھاٹک لگنا بزرگو نام ہے جان ختم قرآن دا ثواب چاچا میں ناچ نام قرآن دا ثواب لکھا خیبر دے میدان وچ بندے سامنے لمبے قد والا بندہ نبی سلطان سوا مہینہ گزر گیا ہے نبی دا سلطان دیکھ کے فرمائیں دسو تسی آخنا کیا چاہتے ہو تے ترائے بندے نبی دے سلطان دے پاسڑے کیا دیا اے چنگا
کیا دے سرکار فرمان دسو آکھنا کیا چاہ دے ہو اے آدن سائن ساڑی صلاحہ ویسے تو سمجھ نہیں تھا ساڑی کدی نہیں لیکن آدن صلاح دے ہونا چاہنے آئے مشورہ دے سرکار فرمایا دسو کیا آکھنا چاہ دے ہو تے تری بندے نبیان دے سلطان دے پاس دے کدن سونا رات اندھاری ہے رات اندھاری ہے مشورہ ایو دے ہونا چاہنے آئے سرکار فرمایا ہاں دسو تے بندے نبیان دے سلطان دے پاس دے کیا دے آزادی صلاح سلطان دے آخنا کیا چاہتے ہو تو بندے دے کیا دین کافی مدہ خانہ بادشاہ پڑھنا پڑھنا چلو میرا بھی حصہ ڈیوٹی ہو گئی شیعہ سنی کا میں دماغ سیدہ تو سنی ہے تے پاؤں شیعہ میں جج تینوں پیار بنے گا آدم تو لائے کے خاتم تا خاتم تو لائے کے ہون تا کئی ایو جی بھین تا وکھا جس دے قطار اچھ نو بھیرا کٹھے بیون اتنے کافی جڑے دھیان دے پیو بیٹھے ہو بہن دے پھرا بیٹھے ہو بڑا عجیب جی رشتہ ہی بہن دے پھرا دا میں سیداں جا تین بنایا اور رومن رومن اپنے مقدر یا نصیب دی بات ہے عقل ہیں بہن کے سوچیں اللہ دی کائنات اچ کئی ایو جی بہن وکھا جن دے قطار اچ نو پھرا کٹھ پیو تے بہن پھرا دے قاتل تو پوچھے میں ایک بہن کر لوں رون واسطے اتنا ہی کافی ہے شیعہ تے باویں سنی میں ایک وین پڑھنا ہے کس گئے پھرا کس گئے بھتریجے مل گیا اجر رسالت آنکھ لیے کربلا دے میدان وچ دیکھ کے فرما دے کلثوم بہن میں دے دی رہی ہوں لتھا تا اتھائیں فرمایا او جڑا پتھراں دا ڈھیر ہے نا میرے بیرا دی قبر ہے آ کھڑی اللہ جانے علی دی جی نو کہی مجبوری ہے بڑی اوکھی بیرا دی لاش برآمد کیتی جداں بیرا لگ پیا سنا دیکھ کے فرمندے حسین دس میں تینوں کی آکھ کے رواں سخی دیکھ کے فرمندے بہن ہر بہن دی حسرت ہوندی ہے بھرا نو امیر آکھ کے رواں
من نواب آخرو من امیر آخرو رج رونی علی دی تھی دیکھ کے فرماندی حسین اکھاں بھال تے دیکھ کیا نواباں دیاں بہناں بیراواں دیاں لاشاں تے اینم دیاں بلے نہیں دیاں دیاں دے پردے میں نوکر ہاں میں نے میرا حصہ مل گیا مقصد تا حاضری نہیں اجر رسالت لے کے ٹر پئی وطن تو ٹریا تا محمل 53 کربلا پہنچی تا محمل بتا بھی 3.5 گھنٹے 45 میل دا سفر کر کے کوفے پہنچی تا محمل 28 13 دن آرام کیتا 13 دنوں دے بعد میں ذمہ وار ہاں اپنے لفظ 13 دنوں دے بعد ایں چ پڑھا اکبر دی جنگ لے کے ٹر پئے آفرین مرحبا یار دیاں دے پردے نہیں جدہ ٹری نا پہلے پہلے محمل اچ بیٹھی ہے علی دی شریف نو اچا وین کر کے دی اکبر دی جنگ پئی ویندی ہے شام اس رستے تے آسی میری پیکی نگری اتھے علی دیاں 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 چادرائی ہو پوسن سجاد دے وزنی زیوری لہ پوسن بلے ہونی دیاں دے پردے ہونی ایک وین دی پارو جڑی شمر دیاں جھڑکان دی ڈری آئی اس نو آس لگ پئی مقامہ آ گئی حلب دے شہر دے باروں اکبر دی جانیاں اعلان ہویا کائنات دے سوہن دی جنگ آ گئی جنہیں استقبال کرنا ہوئے اس سفر دا قافلے دا سفر کوئی عجیبا شیعہ تے بامے سنے اگر مستورات نال ہو من تے پیڑی چو گزرنا پوے جڑے مردوں دنوں سواریاں تو لہ پندے مرد آگے ہاتھ بند کہہ دیں یار مہربانی کرو میں نو رستہ دیو میرے نال پردہ دار ہیں اس قافلے دا سفر کوئی عجیبا جتھے رش ودا اتھے مستوراں لہ پوندیاں سلارے قافلہ بی بی حقل مار کے آ دیا ہے میں نو راہ دے وہ میرا 40 گھاری جو ہک بچ گیا ہے اوکے کے پامے سوکے آ گئی حلب دے گلیاں چھ ٹر دیو اچھا جائے محل تے نگاہ پئی میری سین رباب وین کر کے جھن پئی حقل مار کے دی علی دی دعا مانگ شالہ میں مر گیا میری سین دیکھ کے فرمندی پر جائی اجڑی کر بلائیں اتھے دعا نہیں منگی اتھے دعا کیوں پہ منگنی اکل مار کیا دیے اتھے اجڑیاں تا جاندہ کوئی نہ اس حلب دا شہر دا بہت بڑا امیر ہاں میرا بابا میری سین دیکھ کے فرمندی تھوڑا موازنہ کر تیرا بابا حلب دا امیرا میرا بابا کائنات دا امیرا میں تا تیرے نال نبھائیں دیم نہیں بس گلی دا موڑ والا جدا میری سین جنے نا 4 سالہ دی بطول نو پک لگ گیا جو ایا سامنے علی نگری میری نان کیے جنی ہوئی ماں دا سار جھولی چھوایا پہشانے تے بوسا دیکھ کے فرما دی اما جی آنکھیں تا میں اپنے اجڑن دی اطلاع اپنی نان کی حویلی چھ دے ہوں میری سین دیکھ کے فرما دی لگی وانی رکین دی نا تو ویسے نا تیرے بابے دے سارا لی سانگ رکی راسی اے سانگ رک سی اے سانگ دے رکن دی قیمت تیرے بھرا سجاد دی گنڈ ادا کرے سی رات ودی سجاد دی دیکھ کے فرمائے دینا اماں انہاں نو ونجن دے انہاں دا ظلم جانے تے میں سجاد جا کافلے تو نکھڑی آ کھڑیے نانکی حویلی دے دروازے تے حقل مار گیا دی حلب دی مل گیا ذرا بہرا دی اجڑ کے بازار آ گئی بلے انہوں یار دیاں دے پردے ذکر دی قسم نے کئی مجبوری آس اچھا بول نہیں سکتی حقل مار گیا دی حلب دی مل گیا بہرا دی اجڑ کے بازار آ گئی میری سین سنیا نہیں نوکرانیاں کنیزا دے پاسڑے کدی جلدی کرو پتہ کرو آج میں نو انج لگتا ہے جیوے مدد بعد میری رباب دروازے تھے آئی کھڑی بلے انہیں بس بھائی جان چھے کنیزا دوڑ پئیاں اٹھانے 4 غش کر کے جان پئیاں
دو پچھاں والا یان حکر مار کے آ دیا حلب دی ملکا تیری دھی کوئی نہیں ایک نکی جائی قیدنے جندے کنہ چورت پیوان دی جندے چیرے تے تما چند نشانی محسوس ہوں دائیں دے چھوڑا ون والا کوئی نہ حلب دی ملکا پلنگ چھوڑے آئے چار سالان دی بطور ہاں دے نال لائے حویلی کے نائی ہے اکل مار کیا دیئے چھوٹی کہہ دین ہولے ہولے بیٹھیا دیئے جی اللہ دی ملکہ آدھی الحمدللہ میری ایک دیئے جڑی عالمین دی ملکہ دی نوے تھوڑی جے دیر گزریے اللہ میری دین پترتا کی تا میری دی آنائی میری اصغری آنائی اکبری آنائی کتنی رات دے دیاں خون دا دریاں اے ویچ قرآن دے وارے پلڑ دے بھلے ہاں نہیں دیاں دے پردے ہو نہیں خون دا دریاں اے ویچ قرآن دے وارے پلڑ دے ودن تو چھوٹی کہہ دینے یقینہ نسان دے کہہ دی بے جرم ہوں دن تو دعا مانگ میرا اصغر یاوے میرا اکبر یاوے تو جو منگ سے میں دے سا ذکر دی قسم انہیں چار سال دی مسوم اڑے کے فرمائے دی دعا منگن دی ضرورت نہیں ہونے تیرا اکبر بھی آسی ہونے اصغر بھی آسی چاہ کے پیشانی چھوم کے ڈے کیا دیئے کیڑی سونی گل کی دیئے ڈسا قیدہ چھڑاوا وطن پہنچاواں ڈے کے دے وطن تو میرے بھرا دی جان چوری سن کربلا ڈاکو پائے گئے لوٹ پائے گئی میرے بھرا مارے میرے مہمان مارے میرے ندان مارے ستویں سانت میرے بھرا دا سر جے پھر دیئے کمن بھرا دا سر منگا دے میری سین جدا گل کی چینا حلب دی ملکہ ڈے کے فرمائی دی جلدی کرو جتنا شامی ذرے زمانت مک دیں دیکھیں مسلمہ دے بیرادہ سر لیا سر آیا ہے مدد دی سکھ دی بھین نو بیرادہ ملیا ہے تیریاں دھیاں دے پردے ہوں ہیں بیران چاہے حکل مار کے دے اسگر بھین رول گئی ذکر دی قسم بیران چاہی کھلی سجے ڈیٹاز وقت خبر ڈیٹاز سامنے نو کرچ ایک پینگا نظر آیا دوڑ کے پینگے دے قریب آئی برادہ کٹیو ہے سارا اسے پینگے چھ رکھن دا ارادہ پیتا سی حلب دی ملکہ تو بوجھ حلب دی ملکہ ہے پینگا کس واسطے بنائے حلب دی ملکہ دی نہیں جان دی میرے اصغر جو آمنا دی برادہ سار رکھیا دوری حلامن دا ارادہ کیتا یا حلب دی ملکہ نے آکے ہاتھ نہ پیا اب یہ بات سمجھیاں نہ کر کٹھے ہوئے برادہ سر اصغر دے پینگے چنا رہا جدہ گل کیتی ہے نا شہید دے سر نے پرواز کیتی ہے نانی دے سر دا چکر لاکے اصغر دے کے فرمائے دے نا جنے کا دے میں ایسے گرے ہاں نا جنے پتہ لگا سنا مسوم آئے یہ اصغر ہے ذکر دی قسم انہیں کری جانا دی جلدی کرو منو برکا لے آ دیو منو محمل دیو میری سینڈے کے فرمائے دی نانی